مسلمانوں پچھلے امتے دے جسے پڑھتے دیکھو اے ایمان والی دا لقب اللہ صحیح پچھلے امتے دے نبی کڑے دا لیکن اوہ لقب نبی دی غلامی دے صدقے اللہ صحیح نبی دی امت کو بیٹھا دے دے بلا قرآن دے وچ ایک واری نا 10 واری نا 20 واری نا فرمائے پورے قرآن کو پڑھ کر ایک پورے قرآن دے وچ 88 دفعہ جیدے ویلے بھی نبی دی امت نال علی دے آدھے آئے ایمان والے یارو کتنی کرم کی رب رحمانے جیدے ویلے علی دے آدھے آئے ایمان والے اتقوا اللہ ڈرو میں اللہ کرو وکونوا مع الصادقین ایمان والے میرا فرمانے ایک تا تہاڈے سینے ایمان ہوئے دوجا دل وچ خوف رحمان ہوئے وکونوا مع الصادقین ایمانی سینے پوے جو میرا خوف ہی رکھے جو تے میرے نیک لوگ دی سنگتی اختیار کرے جو